دار صداقت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مصطفی صاحب یہ پیغام تو سی دینا ہے لوکاں نوں اچھا جنوں نبی پاک فرما دے ہیں کہ اے بندہ سچا ہے تو شاکراندا ہے بولو ذرا سبحان اللہ جڑے میرے بزرگ بیٹھے ہو تواڈا میں زیادہ داد دا حقدار ہاں ٹھیک ہے نا تو جو ذرا نبی پاک صدیق دا لقب لتے ایک واری پاک صدیق دے نال دو مرتبہ بلند کر کے اپو یار سبحان اللہ نبی پاک صدیق دا لقب لتے گل کوئی جھٹ لائے گل جڑدی نہیں ہوے یار تے یار دی بیٹی دا یار تیار دی بیٹی دا دل یار ٹپا